نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جراون دی پئی علی نال سکے پھرا بھی نہیں رل دے تینوں کوڑیا نال رلاون دی پئی میں مسجد نبوی دا منظر دکھاواں تے زہرا دے بچڑے دا رتبہ دساں محمد دی کندھ تے شبیر بیٹھا صحابہ نو سجدے بداون دی پئی تو اجر رسالت دا حق آپ کھاویں تے فتوے کفر دے تو شیعہ تے لاویں صدق دے لٹیرے نہ لبدا پیا تینوں چور سارے لکاون دی پئی صدق دے لٹیرے نہ لبدا پیا تینوں چور سارے لکاون